الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے حضرات. یا رسول اللہ وعلا لکا واصحابکا یا حبیب اللہ الصلاة والسلام علیکا یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نعمة الله. میں لج پالا کریماں دے میں لج پالا کریماں دے دوارے تے صدا کرنا میں لج پالا کریماں دے دوارے تے صدا کرنا سخی دربار دا صدقہ کرم نام خدا کرنا سخی دربار صدقہ سخی دربار دا صدقہ کرم نام خدا کرنا سخی نہیں موڑ دے خالی کدی در تو سوالی نو سخی نہیں موڑ دے خالی
کدی در تو سوالی نو کریماں دی اے عادت ہے کریماں دی اے عادت ہے صدا سننا عطا کرنا کریماں دی اے عادت ہے صدا سننا عطا کرنا میں گندا مندہ جو بھی ہاں شخیدہ نام لیوا میں گندا مندہ جو بھی ہاں شخیدہ نام لیوا تسی لجپال ہو میرے تسی لجپال ہو میرے کرم دی انتہا کرنا تسی لجپال ہو میرے کرم دی آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا خبردار بے شک جڑے اللہ دے دوست نے انہوں نے نہ کوئی خوف ہے تے نہ انہوں نے کوئی غم ہے خوف اپنی جان دا ہوندہ ہے غم کسے دا ہوندہ ہے بندہ کسی رو پوچھتا ہے یار کی گل ہے تو بڑا پریشان ہے تیرے چہرے دی رنگت ٹوٹی ہوندہ یار کی پوچھنا جدوں دا ابا فوت ہو گیا نا بس وہ دے غم میں چی جا رہے ہیں اللہ قرآن چرچات فرماندہ ہے فرمایا جڑے میرے دوست نے نا انہوں نے نہ کوئی خوف ہے نہ کوئی غم ہے انہوں نے یا اللہ تیرے دوست ہے کیڑے نے تیرے دوست کیڑے نے تو اللہ رب العالمین نے فرمایا میرے دوستان دیاں دو نشانیاں یاد رکھنا مالک کو کیڑی کیڑی ہے فرمایا الذین آمنو فرمایا پہلی نشانی ہے کہ میرا جڑا دوست ہے نا وہ ایماندار ہوئے گا بے ایمان میرا دوست نہیں ہو سکتا الذین آمنو پہلی علامت میرے دوستان دیئے ویکے وہ ایماندار نے تو یا اللہ دوسری علامت فرمایا وَقَانُوا يَتَّقُونَ فرمایا دوسری علامت ہے وہ میرے دوستان دی کہ وہ متقی ہونگے پرہیزگار ہونگے کی ہونگے متقی ہونگے کی ہونگے تھوڑا جا ہولی ہولی بولو کی ہونگے متقی ہونگے پرہیزگار ہونگے تقوی کس چیز دا نام ہے متقی کہندے کنوں نے یاد رکھنا متقی پرہیزگار کس نو کہندے ہر او برا کم جس کم وچ اللہ ناراض ہوندا ہوئے انہوں چھڑ دینا اے دا نام تقوی ہے ہر برا کام جدے تو اللہ اور اس دا رسول ناراض ہوندا ہوئے انہوں چھڑ دینا اے تقوی ہے
ساڈے کچھ ویلے جی اے مکروہ ہے جی، کوئی گل نہیں، مکروہ ہی ہے نا، تے مکروہ کہندے کینوں نے جہدے تو ناپسندیدگی کیتی جائے، جنوں ناپسند کیتا جائے۔ تو گرامی قدر حضرات، ہر وہ چیز جہدے تھوڑا جا بھی شائبہ پایا جاندہ ہوگا کہ یار پتہ نہیں اے ٹھیک ہے یا نہیں، جہدے انج دا رولا آ جائے نا، انہوں چھڑ دینا بہتر ہوتا ہے، انہوں چھڑ دینا ہی، بولو درہ انہوں چھڑ دینا ہی بہتر ہے۔ یہ تقوی دی انتہا ہے، ہر برے کام تو بچ جانا۔ اللہ قرآن کے ارشاد فرمایا جڑے میرے دوست نے نا، انہاں دی علامت ایک ہے کہ میرے دوست ہمیشہ ایماندار ہون گے، بے ایمان میرا دوست نہیں ہو سکتا۔ تو یاد رکھنا، نبیاں دا گستاخ ہوئے، ڈاکٹر صاحب بولن دے چلو کوئی نہ کوئی تو بول دینا، یہ باقی دے سارے چپ کیتے دے، کوئی ایک دا سارے دے سے دا بولی جان دے اس نے۔ اچھا حقیقت بات جے یہ یاد رکھنا، چپ کر کے بھی تقریر ٹھیک ہے، لیکن خطیب بیان کردہ ہوئے نا، بابا بھی رات نو کہانی سناندہ ہوئے نا پوترے نو، دادا تے وہ پوترا بالکل چپ کر کے بیٹھا رہے نا، تے دادا بھی اندر لگدا سو گیا، اندر چل جا کے سو مینوں بھی سون دے، تے مولوی دے سامنے بیٹھ کے بھی ہوں ہاں بندہ کردہ رہے نا، سبحان اللہ ماشاءاللہ، تے وہ بھی دل کردہ رہندا کچھ بولن تے۔ تسی تے ماشاءاللہ پکی چپ رکھ کے آئے ہوندے، انہاں کرو صلاح کر کے نہ بولنا نہیں۔ اللہ اکبر۔ گرامی قدر حضرات، اللہ کریم نے ارشاد فرمایا میرے ولیاں دیاں نے دو نشانیاں، ایک کے ایماندار تے دوسرا ہے تقوی والے۔ اپنی ایمانداری نہ دسنا، جس بندے دے دل وچ میرے آقا کریم علیہ السلام دی نفرت پری ہوئے، حضور دا نا سن کے متھے تے وٹ پہ جائے، وہ ایماندار بندہ ہو سکتا ہے؟ بولیے تو صحیح۔ حضور دی کوئی شان سنے تے متھے لے جی اے لکھے یا کتھے ہوئے، کیا وہ ایماندار ہو سکتا ہے؟ کامل ایماندار نہیں ہو سکتا۔ خدا دی قسمیں کامل ایمان والے دی تے نشانی ہے وہ حضور تے حضور نے نا، حضور تے حضور نے نا، خدا دی قسمیں حضور دے در دے کسے کتے دا ہی ذکر آ جائے تو ایمان والا تے ہوئے، اس کتے دا ذکر سن کے بھی مچل جاندہ ہے کہ میرے حضور دے در دے کتے دا ذکر آ گیا ہے بھئی ایماندار دی تے حضور دی شان سن کے بھی۔ آجڑی مولوی رہے اس باری گل کی تھی حضور دے بارے کہ لکھی کتھے وے، سمجھ جاندر رولا ہے تے جڑا حضور دا ذکر سن کے آکے وہ چھڑ لکھے یا کتھے وے، ویک ٹھٹ کڈایا حضور دی شان سن کے، سمجھ ایمان کامل ہے۔ اللہ قرآن ارشاد فرماندا ہے الذین آمنوا، فرمایا پہلی علامت ولی ایماندار ہے، وکانوا یتقون، تے دوسری علامت ولی متقی تے پرہیزگار ہوندا ہے۔ سوچ کے دسنا کیا بے نمازی متقی ہو سکتا ہے؟ بولو تو صحیح۔ اچھا پڑھنی ہے تو مرضی نال نے، بولو تو صحیح نہ، بے نمازی متقی ہو سکتا ہے؟ بولیے سارے بولو۔ پانگ دے سوٹے لانا لا، پانگ پین والا، چرس پین والا، چرس دے سوٹے لا، متقی ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا۔ نماز دا باغی ہوئے، روزہ نیڑے نہ جاندہ ہوئے، زکاة دی گل آوے تے منہ تے وٹ پا لوے، ہو جی یہ کتھے لکھا ہے تے ٹیکس ہے، یاد رکھیں ہو متقی نہیں ہو تے زکاة تو بچن آستے اتے کالے رنگ دا چنڈا لا لوے تے کہ جی اسی بچے بچائیں ہیں، متقی نہیں، یاد رکھیں متقی ہوئے جنہاں نو رب دا قرآن متقی آخدا ہے۔ ذرا محبت نال ایک باری بولیے ہاں سبحان اللہ، اللہ دا قرآن پڑھیے۔ اللہ کریم نے فرمایا الا ان اولیاء ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون۔ فرمایا سن لو جڑے میرے دوست نے، فرمایا انہاں نوں نہ کوئی خوف ہے نہ انہاں نوں کوئی غم ہے، فرمایا میرے دوستاں دی نشانیاں ہے جے، پہلی نشانی ہے وے میرا دوست ہمیشہ ایمان والا ہوئے گا، تے دوسری نشانی ہے وے میرا دوست صدا متقی پرہیزگار ہی رہے گا، متقی تے پرہیزگار۔ اللہ
اللہ تعالیٰ یہ گل ارشاد فرما کے نا متقی تے پرہیزگار اگے ایک اور بڑی چاس والی گل فرمائی فرمایا لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ فرمایا جڑے میرے دوست نے نا جڑے ایمان والے بھی نے تے تقوی والے بھی نے فرمایا انہاں واسطے دنیا چ بھی بشارتاں ہی نے تے حشر چ بھی بشارتاں ہی بشارتاں لا تبدیل لکلمات اللہ فرمایا اللہ دے کلمے تبدیل نہیں ہو سکتے تے ولیوں نے جنہاں نو ایتھے بھی ستے خیراں تے اگے بھی بولیے اگے بھی محبت نہ بولیے اگے بھی گرامی قدر حضرات اللہ دے ولی شان والے نے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر مختلف مقامات دے ہوتے اپنے ولیاں دا ذکر فرمایا ہے قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے اپنے ولیاں دی ایک نشانی ہور بھی دسی ہے محبت نہ بولیے ذرا سبحان اللہ سارے پیار نہ بولیے ذرا سبحان اللہ سنو اللہ دا قرآن اللہ کریم فرماتا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا فرمایا جڑے میرے دوست نے انہاں دی ایک نشانی تے علامت بھی ہے توجہ نال سننا حضرات اللہ نے اپنے ولیاں دی جڑی ایک اور علامت قرآن وچ بیان فرمائی فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ فرمایا جڑے رحمان دے بندے نے شیطان دے نہیں فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ فرمایا جڑے رحمان دے بندے نے فرمایا انہاں دی نشانی ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا فرمایا جڑے رحمان دے بندے نے انہاں دی علامت کے بھی جے جدو زمین تے ٹر دے نے آکڑ کے نہیں ٹر دے ادب تے احترام نال تے آجزی تے انکساری نال چل دے ہوندے جے فرمایا میرے ولیاں دی نشانی ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا فرمایا میرے بندے جڑے نا وہ جدو زمین تے ٹر دے نا آجزی نال اینج نہیں اینج آکڑ کے آکڑ ہم چوڑے بازار سوڑے اینج نہیں فرمایا وہ بڑے نرمی دے نال تے آجزی دے نال ٹر دے نے اگلی گل جڑی قرآن فرمائی فرمایا وہ میرے بندے ایسے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ تے فرمایا جدو کوئی جاہل انہاں نال مخاطب ہوندا ہے نا وہ پتہ کیا آندے نے کالو سلامت تینوں دوروں ہی سلام ہے بھائی تینوں دوروں ہی سلام اے جاہل بندیاں دے بس علاج ہے جدو میں دور تینوں پائی ہوں جی سلام آندے نہیں کوئی بندہ سر پھرا او پائی تینوں سلام تم پائی ڈاڈا تینوں سلام اللہ نے اپنے ولیاں دی نشانی قرآن وچ دسی ہے فرمایا ولیاں دی نشانی تے علامت ہے جدو زمین تے ٹردے نے آجزی دے نال تے دوسری گل ہے جدو کوئی جاہل آ جائے نا سامنے جو کوئی انج دی گل کرے تے وہ کہندے نے قالو سلاما تینوں پئی سلام ہے ساڈا اللہ اکبر اللہ دے ولیاں دیاں نشانیاں قرآن پاک وچ ہور بھی مختلف مقامات اللہ نے بیان فرمائیاں پر وقت چونکہ انتہائی قلیل ہے آج ایک عظیم ہستی دا ذکر پاک میں تواڈے سامنے چھیڑنا چاہنا جیڑا نجیب الطرفین سید ہے کیڑا سید ماں پیو والوں حسنی حسینی سید نجیب الطرفین سید 38 واسطیاں دے نال جدا شجرہ نسب حضرت سیدنا مولا علی شیر خدا نال جا کے ملدا ہے کتنے سلسلے نال 38ویں واسطے نال حضرت مولا علی شیر خدا اسد اللہ ید اللہ ہولی نہیں محبت نہ بولیے سارے ذرا ایک باری حسنی حسینی سید نجیب الطرفین سید 38 واسطیاں نال جدا سلسلہ نسب شجرہ نسب جا کے مولا مرتضی شیر خدا کرم اللہ وجہہ کریم دے نال جا کے ملدا ہے باپ دا نام ہے سید کریم شاہ
نہ اینج نہیں بھئی سید زادے دا ذکر سننا تے محبت نہ سننا ذرا پیار نہ ہاتھ چوک کے گوری بولو سبحان اللہ والدہ نام ہے سید کریم شاہ رحمت اللہ تعالیٰ علیہ اللہ کریم نے پتر عطا کیتا ایک روایت دے پیش نظر 1840 ایک روایت دے اندر 1841 اس تو علاوہ دی روایات بھی موجود نے 1840 یا 1841 عیسوی دے اندر آج جدہ نام ضلع نارووال ہے جس دور اے سید دی ولادت ہوئی ادھوں ضلع سیالکوٹ سی اس دور دے ضلع سیالکوٹ دے ایک چھوٹے جا پنڈ دی اندر پنڈ دا نام ہے علی پور سیداں علی پور سیداں دی اندر سید کریم شاہ نو اللہ نے ایک چن ورگا پتر عطا کیتا جدوں اللہ پتر عطا کیتا اہل خانہ نے آکیا شاہ جی اللہ پتر بڑا سونا دیتا ہے کہ دسو ایدہ نام کی رکھنا جے پتر دا نام کی رکھنا ہے کہ سید کریم شاہ مسکرائے فرمایا میں اپنے اس پتر دا نام سید جماعت علی رکھے آئے جماعت علی کی سارے بولیے کی ہے جماعت علی اللہ ہے کلہ پر ہے جماعت ہے کلہ آئے ہائے ہائے سبحان اللہ ہائے ہائے کیا بات سبحان اللہ جماعت علی سیدادہ علی پر سیدان دی سرزمین دی اندر آپ دی ولادت باسعادت ہوئی باپ نے خوشی کی تھی باپ نے پتر ہون تے ماں پہ خوشیاں تے کر دے ہی نا کیوں بھائی پتر ہون تے ماں باپ کی کر دے نے خوشیاں پر سیدادے نے خوشی کیویں کی تھی پتر دی ولادت تے غریباں وچ مال تقسیم کیتا غریباں نال پیار کیتا سیدادہ پروان چڑھدا جا رہا ہے 7 سال دی جدوں اس سید دی عمر ہوئی ہے 7 سال دی عمر دی اندر سید جماعت علی شاہ نے پورا قرآن حفظ کر چھڑیا 7 سال دی عمر دی اندر پورا قرآن اس سیدہ دے حفظ کیتا وقت گزریا 8 سال دی جدوں عمر ہوئی 8 سال دی عمر آپ دے نانا جان جنہ دا نام نامی اسم گرامی سید حسین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ مکان شریف والے مکان شریف پیر صاحب مکان شریف والے یہ مکان شریف ہوئی ہے جڑا کوٹلہ شریف دا بھی پیر خانہ ہے کوٹلہ شریف والے دا پیر خانہ اللہ اکبر اس آستانے نہ تعلق رکھن والے سیدادے سید حسین شاہ صاحب مکان شریفی رحمت اللہ تعالیٰ علیہ اے سید جماعت علی شاہ دے نانا جی نے ایک دن سید حسین شاہ صاحب آپ دے نانا جی کہنے نے پترا میں میر پور دے علاقے سموال شریف جانا ہے اوٹھے ایک اللہ دا ولی ہے پتر میں اس اللہ دے ولی نو ملن واسطے جا رہے ہوں پتر تو میرے نال چل عرض کی تھی نانا حضور ٹھیک ہے میں جانوا تے تیار سید جماعت علی شاہ دی عمر 8 سال ہے نانے نے اپنے نواسے نو انج انگلی دے نال لایا چلے چل دیاں جدوں میر پور دے علاقے سموال شریف وچ پہنچے رستے وچ جاندیاں سید زادے نے اپنے نانے دی خدمت بھی کی تھی نانا کہندا پترا ذرا پانی تے پلانا سید جماعت علی شاہ پانی پیش کر دینے نانا جی کہندے نے پتر اے کم کر ٹھیک ہے نانا حضور نانے دی خدمت کر دیاں جدوں سموال شریف پہنچے اللہ دے جس ولی نو ملنا سی مل کے جدوں واپس آئے نے قبلہ پیر ناصر عباس چشتی صاحب جدوں سید زادہ اپنے نانے دے نال چل
سموال شریف تو سفر کر دیا جدوں اپنے علاقے وچ آئے گھر وچ آ کے بیٹھے نے کہ نانے نے پتر دی اے جدوں عقیدت محبت ویکھی کہ سارے رستے وچ آندیاں جاندیاں اس نواسے نے میری بڑی خدمت کیتی ہے کہ نانا سید حسین شاہ رحمت اللہ علیہ اپنے نواسے جماعت علی شاہ نو اپنے دعا ہتھاں نال پھڑ کے سامنے کھلار کے اس سید نے کنج نوازیا فرماندے نے او جماعت علی تو آندیاں بھی میری خدمت کیتی ہے کہ جاندیاں بھی میری خدمت کیتی ہے اللہ پترا تیرا نانا تینوں دعا دین لگا ہے پترا قیامت تک تیری اولاد وچوں اللہ دے ولی ہی پیدا ہوندے رہے اللہ پتر تیری اولاد وچوں قیامت تک اللہ دے ولی پیدا ہوندے رہن گے ایک سید نے سید نو دعا دیتی جدو سید جماعت علی شاہ رحمت اللہ تعالی علیہ پروان تھوڑا جا ہور چڑھے مدرسے وچ داخلہ لے لیا قرآن تے حفظ پہلے 7 سال دی عمر اچ کر بیٹھے سن قرآن حفظ کرنے تو بعد اس سیدہ نے حدیث پڑھنی شروع کی تھی صرف نحو منطق فلسفہ مروجہ علوم پڑھنے شروع کیتے مصطفیٰ کریم دے فرمان پڑھنے شروع کیتے آقا دیاں حدیثاں یاد کرنیاں شروع کیتیوں کئی علماء دے کولوں علم دین حاصل کیتا جدوں علم پڑھ لیا ایک دن بیکیاں دنیا جماعت علی علم تے پڑھ لیا ہی ہون کوئی انجدہ بھی لبنا جڑا تینوں تو پھڑ کے آکھے اوہ جماعت علی جدہ علم پڑھے آئی علم والا نبی آج سامنے تشریف فرمائے کوئی ہون دینوں مرشد بھی تلاش کرنا چاہیے اے جماعت علی کوئی پیر بھی تلاش کرنا کوئی پیر بھی لب اپنا مرشد بھی تلاش کر حضرت پیر سید جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے پیر دی تلاش شروع کی تھی ہے تلاش شروع کر دیا پتہ لگیا ضلع اٹک دی اندر ایک بڑا بڑا آستان ہے اوتھوں دے تاجدار حضرت قبلہ بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ تعالیٰ حضرت قبلہ بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ بر صغیر پاک و ہند دے اندر تقریباً 72 وڈیاں گدیاں دا مرشد خانہ چورا شریف اتنیاں گدیاں دا پیر خانہ چورا شریف حضرت قبلہ بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ پہنچے جدو پیر دی بارگاہ پہنچے پیر نے انج ویکھے آگے میں تے مدتاں تو تیرا انتظار کر رہے ہیں آگیا بیٹا جی حضور آگئے ہیں بیعت کی تھی حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ تعالیٰ علیہ دے ہاتھ رکھ کے جدوں بیعت کر لی بیعت کرنے تو بعد کچھ دن حضرت خواجہ بابا جی فقیر محمد چراہی دی بارگاہ دے اندر پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ پیر دی بارگاہ وچ رہے چند دن رہنے تو بعد سارے مرید کول بیٹھے سن حضرت بابا جی فقیر محمد چراہی موج چاہ گئے فرمایا جماعت علی حضور حکم ہوئے فرمایا اٹھ کے میرے قریب آ جدوں پیر جماعت علی شاہ سب قریب آئے نے بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ آپ بھی اٹھ کے کھڑے ہو گئے کہ کھڑے ہو کے حضرت بابا جی فقیر محمد چراہی کیتا کیے اپنے سر تو اپنی دستار لا کے اپنے مرید جماعت علی دے سر تے رکھ کے فرمایا بیلیا جا جا کے لوکاں نو رب رب سکھایا کر فرمایا جا جا کے سبق دیا کر اللہ اللہ
اچھا جدو بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ نے خلافت عطا فرمائی نا، خلافت گل پیر صاحب سننے والی، جدو خلافت عطا فرمائی نا تے جڑے نال سن نا کچھ بیلی انہاں آکھیا سانو مدتاں ہو گئیاں ایتھے آیا، سانو دتا نہیں نے فیض تے آج کل آیا تے اج ہی دستار بن دیتی نے سر تے، کئی ہوندے نے نا انج دے اللہ ایدے تے کرم کر دیتا ساڈے تے نہیں نے کیتا۔ جدو انہوں نے گل کی ایک اگے ہو کے نا ہمت کر کے آندا بابا جی سرکار اے اجے چند دن ہوئے نے آیا ہے اینو خلافت دے چھڑی جے پگ بن دیتی جے سرکار سانو تے دیر بابا ہو گئی، ادھر فیض دیکھ رہا ہے تو سانو کیوں نہیں دیتا؟ حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ جدو جملہ سنا چہرے تے جلال آ گیا، اللہ جلال تے سنو آپ نے جڑا جملہ فرمایا، حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ آپ نے فرمایا بیلیو مینوں پوچھ دیو اینو فیض کیوں دیتا جے، اینو پگ کیوں بنی ہے، حضور دسو پگ کیوں بنی جے؟ آپ نے فرمایا سن لو چراغ بھی اے دے کول سی، چراغ بھی اے دے پنجابی چند نے دیوا بھی اے دے کول سی، دیوے وچ تیل بھی موجود سی، اس دیوے وچ جڑی بتی ہوندی رسی، فرمایا اس رسی وچ اے دیوے وچ موجود سی، دیوا بھی اے دے کول سی، اے دے وچ تیل بھی موجود سی، رسی بھی وچ موجود سی، اساں تے صرف تیلی لائیے، اساں تے صرف اگ لائیے، اساں تے صرف تیلی لائیے۔ حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ کی تعالیٰ نے آپ نے فرمایا بیلیا جا جا کے لوگاں نو رب رب سکھایا کر، رب رب دسیا کر۔ آپ دے حکم دے مطابق حضرت پیر سید جماعتی علی شاہ محدث علی پوری رحمت اللہ تعالیٰ نے چورا شریف تو چلے نے سفر کر دیا جدو حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ نے جدو علی پر سیدہ تشریف لے کے آئے نے، وقت گزر داریا سیال کوٹ دے ضلع دے کچھ بندے چورا شریف حاضر ہوئے کہ جا کے سلام عرض کی تھی، بابا جی فقیر محمد فرماندے نے بیلیو کتھوں آئے ہو؟ حضور سیال کوٹ چوں آئے ہو۔ جدو بابا جی نے اتنا جملہ سنیا کہ فرمایا ایڈی دوروں میرے کل جو آئے ہو کہ تساں علی پر سیدہ ٹر جانا سی، جنہیں منو ویکھنا ہوئے جماعت علی نو جا کے ویکھ لو۔ جدو مرشد رنگے سنداد نہ چھڑیا نا فرمایا ایڈی دور جو آئے ہو تھے ٹر جایا کرو، وہ بھی تے سائیں بایا ہویا ہے نا، جڑے سائیاں بائے ہون نا، جڑے سائیاں بائے ہون پر گل لے وے شرط وے پچھو سائیں ٹیٹ ہون، ٹیٹ جڑے سائیاں لے ہون نا ڈول دے نہیں جے خدا دی قسمیں کسے مقام دے ہوتے ہوئے۔ اللہ اکبر یہ تے تواڈی اللہ اکبر، میں چوکھا کے جملہ نہیں کہندا، اللہ اکبر ایک اور سبحان اللہ ذرا پیار نہ فرمائیے۔ لو جی جدو بابا صاحب دے حکم دے مطابق آپ پہنچے علی پر سیدہ شریف، علی پر سیدہ آکے آپ نے لوگاں نو سبق دسنا شروع کیتا، مرید آندے رہے مسلمان تے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر دے رہنا۔ ایک دن ایک ہندو آپ گلی وچوں گزر رہے سن، او دی نظر پہ گئی آپ دے چہرے تے، اللہ او دی جدو نظر پئی نا چہرے تے آپ دا چہرہ ویکھ کے تے فدا ہو گیا۔ آپ اگے جاندے نے وہ پیچھے جدھر جاندے نے وہ پیچھے جس مقام تے آپ نے جا کے قیام کیتا رک گیا، وہ باہر بوئے کے کھلو رہا، ایک بندہ کہنا حضور باہر ایک بندہ کھلوتا ہے، فرمایا بلاؤ انہوں اندر آیا۔ آپ نے فرمایا بیلیا کیویں آئے ہیں؟ جناب میں ہندو۔ فرمایا پھر اندر جی کی پوچھ دے ہو؟ تیریاں تک کے اداواں میں آئے ہائے، یہ توڑا ذوق ہوئے تو پڑھ لیے شیر یقیناً بول کے اندر ملاقات حبیب میری دید ہو گئی، ملاقات حبیب میری عید ہو گئی، میرا حج اکبری تیری دید ہو گئی، میرا حج اکبری تیری دید ہو گئی۔ اور کہندے اے تیرا اچائے نامہ
سرکار تواڈیاں بڑیاں شاناں نے. آپ نے فرمایا ہن کہنا کی چاہنا گل مکا. کہنا کی سرکار مہربانی فرماؤ کلمہ پڑھا کے مینوں بھی سرکار دا غلام بنا دے. لو بھئی اس ہندو نے پڑھیا کلمہ آپ دا. ہندو کھتری کلمہ پڑھ گیا نا جدو آپ دا کلمہ پڑھیا تے گھر والے نہیں سو دسیا کہ میں پڑھ لیا. چوری چھپے پھردا رہے کلمہ پڑھ لیا. وقت گزردا رہا بیمار ہو گیا بستر مرگ تے لیٹ گیا. تے انہیں آکھا لگدا ہن بچنا میں کوئی نہیں. تے میرے گھر والے نوں تے پتہ ہی نہیں میں ہے کی ہوں. لہذا دس جانا چاہیے. اپنے منڈے نوں بلایا آندا پترا گل سن لے. ابا جی دسو کی گل ہے. آندا پتر سن تواڈے تو میں لکا کے رکھیا سی چھپا کے رکھیا سی. ابا جی کیڑی چیز لکائی چھپائی جے. باپ بول کے آندا پترا میں لکایا اے وے کہ میں ہندو نہیں جے رہا میں مصطفیٰ دا غلام بن چکیا ہوں. میں سرکار دا کلمہ پڑھ چکیا ہوں. مصطفیٰ کریم دا میں کلمہ پڑھ لیا. آندے ابا جی تساں پڑھیا سانو دسیا کیوں نہیں جے. کہندا پتر بس نہیں دسیا ہن میری آخری تمنا وے جدوں میں وصال کر جاواں جدوں فوت ہو جاواں تے یاد رکھیا جے مینوں ساڑیا جے نا کیونکہ میں مسلمان ہاں. مینوں ساڑیا جے نا انج کرنا مینوں غسل کفن دے کے مسلماناں دے حوالے کر دینا. او آپ ہی مینوں جنازہ پڑھ کے دفن کر دین گے. آندے اچھا ٹھیک ہے ابا جویں تو آنا انج ہی کریں گے. پر ہندو بے ایمان ہوندے نے نا کدی مسلماناں نوں ہندوؤں دیاں گلاں وچ نہیں آنا چاہیے. کاش اللہ ساڑے ملک دے حکمراناں نوں یہ سوچ عطا کر چھڑے. ہندو بے ایمان جدوں انہیں ویکھیا باپ اینی گل کہہ کے فوت ہو گیا ہے. پتر نے اپنی برادری والے نوں آکھیا میرا ابا مر گیا آؤ ذرا ہن اینوں ساڑیے. آؤ اینوں ساڑیے. مڑی تے لے گئے جا کے لکڑیاں رکھیاں. لکڑیاں رکھ کے اتے رکھیا ابے دی لاش نوں. ابے دے جسم نوں رکھیا اتے کیوں پایا اتے تیلی لائی. اگ بلدی ضرور ہے مگر او دے جسم نہ لگے ہوئے کفن نوں بھی اگ نہیں لگ دی. اگ لکڑیاں نوں لگ دی ہے مگر اس بندے دے جسم نہ لگنے والے کپڑے کفن انہوں بھی اگ نہیں لگ دی. حیران ہو گئے ویکھ کے. آندے یارو شاید کوئی ہور معاملہ. آندے معاملہ کی ہونا تیل پاؤ یقیناً لگے گی. تیل لا لیا مگر اگ نہیں لگ دی. میرا تے وجدان کہندا ہے جدوں او تیل لا رہے ہون گے تے او سرکار دے غلام دی روح بھی بول کے آندی ہونی ہے گل لا کے کو جے کملے نوں لج پالن کرم کما چھڈیا. لج گل لا کے کو جے کملے نوں لج پالن کرم کما چھڈیا. مینوں منگنا پیا نہیں یہ در در تو ایسا خیر سخی نے پا چھڈیا. جدوں تھک گئے اگ لگ دی ہوئی نہیں. سارے ہندو کہندے نے او دس ماجرا کی ہے. پتر نے سر جھکا دیتا. آندا کی پوچھ دیو اینوں لگنی بھی نہیں سی. آندے نے لگنی کیوں اے لوہے دا بنے اینوں کیوں نہیں لگنی. وجہ کی ہے. آندا وجہ کی پوچھ دیو اے مرید بنے سید جماعت علی شاہ محدث علی پوری دا. انہیں آخری ویلے مینوں آکھیا سا کہ میں تے کلمہ پڑھ کے سرکار دا غلام بن چکی ہوں. کہ یاد رکھنا مینوں سارے جنا بلکہ مینوں غسل کفن دے کے مسلماناں دے حوالے کرنا. آپ ہی سارے کام کرن گے. غسل کفن دے کے جنازہ پڑھ کے مینوں دفن کرن گے. پر میں ابے دی گل نوں منیا کوئی نہیں. انہاں آکھیا پھر ہن آندا پھر ہن تے مننی گل اوہی پینی ہے نا جیڑا ابا کہہ کے مریا سی اساں تے دل لا لیا
ہے پر اے دے جسم نو اگ نہیں لگ دی او میں کیا یارا کہ مصطفیٰ دا کلمہ پڑھے او دے جسم نو اگ نہیں لگ دی او دا جسم سلامت رہی دا ہے کہ پھر اللہ دا جڑا سچا ولی ہوئے او دا جسم قبر وچ کیویں گل سڑ سکدا ہے حضرت پیر سید جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ آپ نے بیعت دا جدو سلسلہ شروع کیتا نا ایک بندے تو سلسلہ شروع 1 2 3 4 5 6 10 لاکھ مرید بنے حضرت محدث علی پوری رحمت اللہ علیہ 10 لاکھ مرید تو صرف وہ مرید پاکستان جنی سن انڈیا پاکستان برما روس افغانستان کابل سعودی عرب مزے دی گل سن اس دور دے اندر مسجد نبوی شریف حضور علیہ السلام دے روضہ پاک دی جس بندے کو چابی سی نا او بندہ جی دے کول روضہ شریف دے دروازے دی تالے دی چابی سی وہ بھی مرید بنیا حضرت امیر ملت رحمت اللہ وہ بھی مرید بنیا امیر ملت رحمت اللہ تعالی علیہ آپ نو پتہ لگیا آپ نو پتہ چلیا کہ مدینہ شریف رزق دی کمی ہوگی تھوڑی جی کوئی حالات ایسے ٹف ہو گئے تو پیر سید جماعت علی شاہ صاحب نو پتہ لگا فوراً بمبے پہنچے جنہوں بمبئی آکھ دے اتھے پہنچے جہاز تے بیٹھے سدھا جدے تو سفر کر دیں آپ مدینہ پاک پہنچے مدینہ پاک پہنچ گئے نا تو آپ نے کیتا کی جے بچ ہاتھ پاندے نا فرماندے نے آؤ بھائی چھیتی آؤ مدینے والا نو بلاؤ بھائی لینن لگ گئیاں میرے ملت دے بوئے تھے اور تمام آپ دی سیرت والے کتاباں والے نے لکھا سیرت نگاراں نے کہندے نے جتنی خیرات آپ نے جا کے مدینہ طیبہ کی تھی کائنات کسے مقام تے اتنی خیرات نہیں کی تھی آپ دی ایک خیرات ویکھ کے عرب دے لوکاں نے عرب والیاں نے مدینہ اور مکہ شریف دے لوکاں نے عربیاں نے آپ نو ابو العرب دا لقب دیتا اے دا معنی ہے عربیاں نو بھی رجا کے کھوانے والا اور ایک میں ایتھے بات یاد رکھنا میری عربی جڑے لوگ نے نا عربی اے سال بعد جڑے تو انہوں پیسے کل دیں نا جتنا ساڑھے پاکستان جو مسیطہ بن دی ہیں یہ ہدیہ نہیں کل دیں یہ زکاة کل دیں تو میں نے دسو زکاة دے مال نہ مسیط بن دی اسے واسطہ اسی آنے ایمیں دی مسیطے نماز بھی نہیں ہوں دی ٹھیک ہے نا تے پر امیر ملت رحمت اللہ علیہ اتھے جا کے زکاة نہیں سن ونڈ دے اللہ اکبر زکاة آپ نہیں سن ونڈ دے 10 لاکھ مرید دنیا دے وچ امیر ملت رحمت اللہ تعالیٰ علیہ ایک دن نا جی امیر ملت رحمت اللہ تعالیٰ علیہ یہ لاہور ایک مقام تے جیسے ڈاکٹر صاحب اٹھو جناب اپنے ٹائم تے انشاءاللہ ایک دن آپ اپنی سواری تے بیٹھے سن سواری تے گزر رہے ہیں ایک مقام تے جو دو گزرے نا ایک آپ دا مرید سی تے انہیں جلدی نہ جدو آپ نے ویکھا تے جلدی نہ لگے ہو کہ نا آپ دی سواری دی واگ پھڑ لئی تے واگ پھڑ کے تے کہندا حضور میرے کول پتر کوئی نہیں کی کہندا میرے کول او بولو تے صحیح میرے کول پتر کوئی نہیں تو مہربانی فرماؤ سرکار کوئی کرم نوازی ہو جائے امیر ملت رحمت اللہ تعالیٰ علیہ جدو آپ نے اس دا جملہ سنیا نا آپ چھال مار کے سواری تو تھلے اترا تو تھلے اتر دیا سارا امیر ملت پتا کی کیتا ایک چنگا بنا کے تماچا مارے کھچ کے تماچا مارے فرمایا تسی سانو ساہ ہی نہیں ہو لین دیں دے کئی مرید بھی بڑے کالے ہوندے نا پیر دے بوئے تے جان دے اللہ کرے پیر بوئے بننے نکل کے ساڑھے انتظار کھلوتا ہو آپ نے ایک تماچا مارے وہ سر جھکا دوجا پھر مارے پھر سر تھلے تیسرا پھر مارے پھر چوتھا جدو پنجواں مارا تو مرید جا پیا تھلے جدو مرید تھلے ڈگیا نا تے ویکھ کے فرماندے نے وہ گل سن منگیا سی پتر جے کھلوتا رہندا جنیاں تینوں پیندیاں جانیاں رب اون نہیں تینوں منڈے دیتے جانے سن ہن سننا امیر ملت دا جملہ فرمایا 5 کھادیاں نہیں نا اللہ دے گا تینوں 5 پر بچن گے 4 فرمایا کھادیاں چنڈا 5 نہیں نا تے پتر اللہ تینوں دے گا 5 پر بچن گے 4 اور انجی ہویا ہے
پانچ پتر ہوئے، ایک مر گیا، چار بچ گئے۔ اے نے اللہ دے ولی گرامی قدر حضرات، مصطفیٰ کریم علیہ السلام دا ارشاد گرامی بھی ہے۔ حضور ارشاد فرماندے نے کہ میری امت دے اندر کچھ بندے ایسے بھی نے لو اقسم علی اللہ لا ابرہ، فرمایا اگر کسی گل تے قسم چک لین رب بھی نہیں موڑدا۔ ذرا پیار نہ بولی، ہاں اگر میرے بندے ایسے لو اقسم علی اللہ لا ابرہ او کما قال، فرمایا اگر کسی گل تے قسم میری چک لین نا، فرمایا میں بھی نہیں ٹالدا پھر انہاں دی۔ ایک باری سبحان اللہ کو تانوں مدینے دی گلی دی سیر کراواں۔ حضرت امیر ملت پیر سید جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ تعالی علیہ مدینہ شریف دی گلی وچ چل دے پینے، ایک چھوٹا جا بچہ، بولیے بولیے دروچی ساری سبحان اللہ، چھوٹا جا بچہ مدینہ شریف دی گلی دے اندر پھردا پیا ہے، پیراں وچ جُتی نہیں، پھٹیا پرانا لباس پایا ہوئے۔ امیر ملت نے جدوں اس بچے والوں ویکھیا، آپ نے فرمایا بیٹا تیری جُتی کوئی نہیں، رون لگ پیا۔ فرمایا پتر تیرے کول چنگے کپڑے کوئی نہیں، اکھاں چوں آنسواں دا سیلاب مڑایا۔ فرمایا پتر کی گل ہے؟ آندا جناب میرا باپ فوت ہو چکی ہے، میں یتیم ہاں۔ آپ نے جدوں اس عربی بچے دا جملہ سنیا ہے، فوراً نال لے کے دکان تے آئے، بہترین کپڑے لے کے دیتے، بہترین جُتی پیراں وچ پوائی، کہ فرمایا چل پتر تینوں کھانا بھی کھلاواں۔ اپنی منزل جماعت منزل تے لے کے آئے جتھے آپ دی رہائش گاہ سی، لے کے کھانا کھلایا۔ فرمایا پتر میں اتنے دن ایتھے ہاں، ہر روز میں تینوں کھانا بھی دیاں گا، تیرے نال محبت تے پیار بھی کراں گا، پیسہ چاہیدہ پتر میں تینوں پیسہ بھی دیاں گا۔ گرامی قدر حضرات ایک دن گزریا، دو دن، تین دن، چار دن، جدوں آپ دے جانے دا ویلا قریب آیا ہے، آپ فرماندے نے میں ایک دن اس بچے نو ویکھیا ہے، او بچہ سنی بیڑے وچ کھلوتا ہویا ہے، سنی بیڑے وچ بچہ کھلوتا ہے کہ انج گنبد خضرا والوں ویکھی جاندا ہے۔ امیر ملت رحمت اللہ تعالی علیہ چل دے بچے کو لائے نے، سر تے ہاتھ رکھ کے فرمایا پتر اللہ پتر میں پاکستان چلیا ہاں، بیٹا آ میرے نال پاکستان، میں تینوں اوتھے گڈیاں دیاں شہراں گڈیاں وچ لے کے چونٹے بھی دواواں گا، تیری خدمت بھی کراں گا، تینوں اچھے کپڑے بھی لے کے دیاں گا، تیرا کاروبار بھی بہتر کرا دیاں گا۔ ہرمند نے جدوں میں جملہ اس مدنی بچے نو آکھیا ہے، اس بچے دیاں چے اکھاں وچ خون اتر آیا، میرے ول ویکھ کے کہندا ہے او پاکستانی بابا منیا تیرے ملک وچ گڈیاں بھی ہون گیاں، کاراں بھی ہون گیاں، کوٹھیاں بھی ہون گیاں، پر بابا جی اے دسو۔ آپ فرماندے نے جدوں اس بچے نے جملہ بولیا، فرماندے نے میرا دل لٹیا گیا۔ فرماندے نے بچہ بول کے آندا ہے اے بابا جی منیا تھوڑے علاقے اندر کوٹھیاں ہون گیاں، کاراں ہون گیاں، پیسہ ہوئے گا، پر بابا جی اے دسو۔ فرماندے نے میں آکھیا پتر کی دساں؟ کہندے نے اس بچے نے اپنی انگلی دا اشارہ گنبد خضرا ول کیتا، آندا بابا جی منیا تھوڑے پاکستان چ کوٹھیاں ہون گیاں، کاراں ہون گیاں، زمیناں ہون گیاں، پر بابا جی اے دسو کیا تھوڑے پاکستان چ گنبد خضرا ہوئے گا؟ دسو کیا تھوڑے پاکستان دے اندر اے گنبد خضرا ہوئے گا؟ پیر جماعتی علی شاہ صاحب فرماندے نے ہمیں کہ پتر اے تے پھر ساڈے ملک وچ نہیں ہے، اے تے ایتھے ہی ہے۔ بچہ بول کے آندا بابا جی پھر تسی اپنے پاکستان چلے جاؤ، میں مصطفیٰ دا در چھڈ کے نہیں دے جا سکدا۔ امیر ملت رحمت اللہ تعالی علیہ آخری گل سننا، امیر ملت رحمت اللہ تعالی علیہ آپ نے مدینہ شریف وچ وقت گزاریا، جدوں آخری حج کیتا، آخری حج جدوں کرنے واسطے آپ گئے مدینہ پاک دے اندر، آخری دن مواجہ شریف کو جا کے بیٹھے، اکھاں وچ آنسو سن، روندے پینے، مرید آ کے موڑے تے ہاتھ رکھ کے کہندا حضور ٹائم ہو گیا جان دا چلیے، انج ویکھ کے فرمایا تو چلا جا میں ہجے نہیں جانا، تو چلا جا۔ ایک گل لکھدا کون؟ دیوبندی، نام ہے دا عبدالمجید صدیقی ایڈوکیٹ، کتاب دا نا زیارت نبی بحالت بیداری۔ سبحان اللہ، اس کو بھی ہولی کہو۔
عبد المجید صدیقی جی جی کتاب دا نام زیارت نبی بحالت بیداری جاگ دیاں مصطفیٰ دی زیارت کنہ نے کی تھی فرمایا تسی چلے جاؤ حضور کیوں فرمایا میں تیا جو نہیں دیر تک نہیں جے جانا جد مدینے جد تک مدینے آلا سامنے آکے کرم نوازی نہیں فرمائے گا مرید عرض کر دنے حضور ہوئے گا انج آپ نے فرمایا کیوں نہیں نگاہ رحمت اٹھی ہوئی ہے بولو در ایک باری سبحان اللہ نگاہ رحمت اٹھی ہوئی ہے وہ سب کی بگڑی بنا رہے ہیں نگاہ رحمت اٹھی ہوئی ہے نگاہ رحمت اٹھی ہوئی ہے وہ سب کی بگڑی بنا رہے ہیں جدا جدا عقیدت ایمان ہے میرے آقا دی نگاہ رحمت اٹھی ہے کہ سرکار بگڑی بنا رہے ہیں ہاتھ چوک کے ایک میں لگ کے کہہ لو نگاہ رحمت اٹھی ہوئی ہے وہ سب کی بگڑی بنا رہے ہیں وہ سب کی بگڑی بنا رہے ہیں کھلا ہوا ہے کریم کا در کھلا ہوا ہے کریم کا در بھرے خزانے لٹا رہے ہیں کھلا ہوا ہے کریم کا در بھرے خزانے امیر ملت نے فرمایا انہی دیر تک اج میں نہیں جانا جد تک اج سرکار کرم نہ فرمان بیٹھے نے اکھاں بند کر کے حضور نظر کرم فرما دیو حضور خدا دی قسم جڑا جڑا مدینہ شریف گیا ہے انہوں پوچھو جدو سلام ودا پیش کر دے اس ویلے حضور دے در تے بین والے عاشقان دی کیفیت کی ہوندی ہے میں تے اپنی گل کرنا وا جدو میرے ورگا ادنا سرکار دا گناہگار امتی جدو سرکار دے در تے جاندا ہے تے کیفیت کچھ ہور بن جاندی ہے پر سجنا جدو امیر ملت گئے ہون گے حضور دا عاشق فنا فی رسول جدو گیا آئے گا ہاتھ بن کے اندنے سونے لج پالا حضور کرم نوازی فرما دیو آقا پتہ نہیں اگوں قسمت موقع دے وے یا نہ حضور اج تھوڑی بارگاہ دے وچ آیا ہاتھ جوڑ کے اندنے سونے کرم کی ایک نظر مجھ پر خدا را یا رسول اللہ کرم کی ایک نظر مجھ پر خدا را سارا شہر نہیں پڑھ سکتے تینا صحیح یا رسول اللہ دی صدا ٹل لا کے ذرا کہہ دیو کرم کی نظر ہم پر ہی خدا را رسول اللہ مل کے بولو ذرا کرم کی نظر مجھ پر ہی خدا را کرم کی نظر مجھ پر خدا را یا رسول اللہ تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ تمہارا میں تمہارا تمہارا رسول اللہ جدو اکھاں بند کر کے انج مواجہ شریف دے سامنے بیٹھے نے اکھاں بچ آنسو نے سونے ہو کرم نوازی فرما دیو عرض کر دے پہنے ایک گورا گورا ہاتھ
موڈے تے آیا اے جماعت علی تہاڈی مرضی ہے میں تے ویسے اپنے علی کسر نہیں چھڑ گا ہن تہاڈا خیال ہے یہ بھئی مولوی انہاں کو ٹل لائے کہ ماری جائے تے پھر اسی سبحان اللہ کیے انج نہیں بولو تھوڑا جا ٹل لا کے سبحان اللہ انج ہاتھ آیا موڈے جماعت علی اکھاں کھولیاں انج جدو نظر ماری ہے ویکھ دے کی نے ایک ماہ مدن کو راسا بدن نیچی نظر ہے کل کی خبر ہے ایک ماہ مدن کو راسا بدن نیچی نظر ہے کل کی خبر ہے وہ دکھا کے پھپن وہ سنا کے سخن مورا پھونک گئے سب تن من دھن جدو نظر چوکے بھی کھئے جنہیں موڑے تے ہاتھ رکھے فرمایا جماعت علی جنوں آواز پیا مارنا ہے میں تیرا نبی آ تیرے کول کھلوتا ہویا اے جماعت علی جنوں آوازاں پیا مارنا میں او تیرا نبی اے تیرے کول کھلوتا ہوں جدوں میرا ملت نے ودہا دا مکھڑا ویکھیا یا اللہ جڑا سبحان اللہ کہندا ہے میری دعا ہے میرے سمیت یا اللہ انہاں ساریاں نو اج راتی کھاں وچ مصطفیٰ دی صورت نظر آ جائے جدوں جماعت علی محدث علی پوری رحمت اللہ علیہ جدوں مصطفیٰ کریم دا مکھڑا ویکھیے جدوں بلیل دیاں زلفاں ویکھیاں جدوں ماداغ دا کجلا ویکھیا علم نسلہ دا جدوں سینہ ویکھیا کہ ویکھیا نے اس صورت نو میں جانا کھاں جی اس صورت نو میں جانا کھاں کے جانے جہاں نا کھاں جی سچ کھاں تے رب دی میں شانا کھاں جی سچ کھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شان سب بنیاں فرمایا جماعت علی میں تیرا نبی ہے تیرے کول کھڑا جماعت علی شاہ رحمت اللہ علیہ جدو انج ویکھیا سرکار نو ہاتھ جوڑے سرکار بڑی کرم نوازی فرمائی میرے نبی دا انہاں اگلا جملہ سننا تے گل مکاواں حضور نے فرمایا جماعت علی جی سونے فرمایا اپنے علاقے ٹر جا اپنے علاقے چ جا حیدرآباد دکن دا علاقہ دکن شہر دے اندر ایک مولوی صاحب رہندے نے کتھے دکن کتھے مدینہ طیبہ نبی کو دیوار کے پیچھے کا علم نہیں میں کہ تیری مت ماری گئی کتھے دکن کتھے مدینہ میری سرکار فرمایا جماعت علی حضور حکم ہوئے فرمایا اپنے علاقے چلا جا دکن شہر دے اندر ایک مولوی خیر المبین ہے انہوں جا کے آکھیاں مولوی خیر المبین تینوں نبیاں دے امام سلام کہیں دینے فرمایا جا کے انہوں کہا تینوں نبیاں دے امام تینوں سلام کہہ رہے اللہ اکبر کبیرہ پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرمانے نے نبیان دے امام صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارکہ وسلم آپ نے جدو فرمایا نا تو میں سرکار دا حکم سنے میں کہ حضور ٹھیک ہے آقا کریم علیہ السلام فرمایا چنگا پھر السلام علیکم حضور نگاہ تو اجل ہو گئے فرمانے نے میں اتھوں مدینہ پاک تو نکلیا مکہ پاک چایا فرمایا پھر جدے آیا جہاز تے بیٹھا فرماندے نے بمبئی پہنچیا اتو فرماندے نے چل دیاں فرماندے جدو میں حیدرآباد دکن پہنچیا کیڑا میں اگے کدی گیا سا
فرماندے نے پہلی مرتبہ میں دکن گیا، پہلی مرتبہ فرماندے نے پوچھاندیاں جدو مولوی صاحب دے دروازے تے پہنچیا، جا کے دستک دیتی میں، اندروں ایک بندہ باہر نکلیا، میں کہا مولوی خیر المبین صاحب دا گھر ہی ہے؟ انہوں نے کہا جی بالکل یہی ہے۔ میں کہا کتنے نے مولوی صاحب؟ انہوں نے کہا جی اندر تشریف فرمان۔ میں کہا جو انہوں نے دسو سونے دا پیغام آیا جی۔ ہائے ہائے، انہوں نے کہا وہ سرکار دا ایک پیغام تھوڑے ول لے کے آیا۔ جدو پیغام پہنچا اے تے ان کو مولوی خیر المبین صاحب نو پوچھے نا، جدو اس جا کے صدہ دیتا ہونا، اندر سویا دیتا ہونا، تے مولوی خیر المبین صاحب دی کی کیفیت ہوئی ہونی۔ جدو پیغام دیتا مولوی خیر المبین صاحب باہر آئے، جی جناب، فرمایا میرا نام سید جماعت علی شاہ ہے، میں علی پور سیدان دا رہن والا، میں سرکار دی بارگاہ چ گیا سا تے نبی پاک علیہ السلام نے حالت بیداری چ مینوں فرمایا جا دکن شہر دے اندر مولوی خیر المبین نے انہوں جا کے میرا سلام آکھیا۔ گرامی قدر حضرات، مصطفیٰ کریم علیہ السلام دے غلام حضرت امیر ملت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دی سیرت دے اتے اگر 10 جمعے بھی پڑھائے جان تو تاویں وقت تھوڑا ہے، کیونکہ آپ دا مواد آپ دے حوالے نال واقعات اتنے کنے۔ آخری جملہ قائد اعظم محمد علی جناح فرماندے نے، جدو مینوں کئیاں نے آکھیا نا نہیں بننا پاکستان، تے مینوں امیر ملت جماعت علی شاہ صاحب نے فرمایا، آپ نے فرمایا قائد اعظم صاحب محمد علی جناح صاحب فکر نہ کرو اسی تواڈے نال ہاں تے پاکستان بنے گا۔ تو قائد اعظم محمد علی جناح نے ایک محفل تقریر کھڑے ہو کے فرمایا محمد علی جناح اللہ کی قسم اٹھا کے کہتا ہے یہ ملک بنے گا۔ بندیاں کیا جناب محمد علی جناح صاحب ایڈا وڈا دعویٰ کیوں کیتا؟ فرمایا میں نے یہ اس لیے کہا ہے کہ میں نے سید جماعت علی شاہ محدث علی پوری کی زبان سے سنا ہے، انہوں نے فرمایا ہے اے محمد علی جناح فکر نہ کرو ہم تمہارے ساتھ ہیں، یہ ملک انشاءاللہ بن کے رہے گا۔ گرامی قدر حضرات، غالباً 1951 دے اندر محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا وصال ہویا اور علی پور سیدہ شریف دی سرزمین دے اندر آپ دا مزار پر انوار بنیا۔ اللہ آپ دے درجات بلند فرمائے۔